حضرات وقار اسی محبت والے بندے ہیں، محبت لے کے آئے ہیں، نسبت والے ہیں نسبت لے کے آئے ہیں۔ ساڈے دل دی آواز ایوے کہ ناتا جوڑ حضور دے نال اپنا جڑا کسی بھی قیمت تے ٹوٹدا نہیں۔ ذرا گوڈیاں تو ہاتھ لاؤ، بریک تے پیار ہوئے تے گڈی چلدی نہیں، تو سب بریک تو پیر چکو تاکہ اساں اپنی منزل دی طرف رواں ہوئیے۔ اچھی آکھو ذرا سبحان اللہ۔ سجے تے کھبے والے تے اگے تے پیچھے والے سارے سن لو، مرد جڑا ہوندا ہے نا، مرد او دی آواز نو پڑھدا نہیں، عورت دی آواز نو پڑھدا ہے۔ شریعت دی روح دے نال دیکھے جائے، عورت اپنے گھر دی چار دیواری دے اندر بیٹھ کے بھی حنیف جی آواز دے نال قرآن دی تلاوت کرے، او بلند آواز دے نال قرآن دی تلاوت بھی نہیں کر سکتی۔ جڑی قرآن دی تلاوت نہیں کر سکتی اس بی بی نو سوچنا چاہیے میں اپنے بندے دے اگے اچھی آواز نال نہ بولاں۔ بیٹھے ہو کہ ٹر گئے ہو؟ عورت دی آواز نو پڑھدا ہے، مرد دی آواز نو پڑھدا نہیں۔ جڑا مرد وہ اگر کبوتراں دی شرط تے بولے تے مرد نہیں، کتیاں دی لڑائی تے بولے تے مرد نہیں۔ او دی کدی مردانگی ہے جڑا کبڈی دا میچ ہوئے تے للکرے مارے، او دی کدی مردانگی ہے جڑی کبوتراں تے کتیاں دی لڑائی ہوئے تے للکرے مارے۔ مردانگی تے او تو پتہ لگدا ہے جدوں اللہ تے اللہ دے رسول دا ذکر کرنا ہوئے، دل وچوں آواز نکلے تیری روح تڑپ جائے۔ تو میرا مزاج توانو شاید پتہ نہیں، لیکن میری پہلی اس پنڈ وچ ویسے میری پہلی حاضری نہیں، آج تو 20 سال پہلے ایسے مسجد دے اندر قاری الطاف صاحب ہوندے سن، اللہ تعالیٰ گریک کے رحمت کرے، انہاں دا بیٹا سی عطاء المصطفیٰ۔ میں تے او کلاس فیلو سا تے میں او دو نعت پڑھنا سا تے میری ہلکی جی عمر سی، او دو داڑھی بھی کوئی نہیں سی، شاید اتھے کئیاں نو یاد ہوئے۔ میں اس مسجد دے اندروں، اس مسجد دے اندر پہلی دفعہ تواڈے پنڈ نعت پڑھن واسطے آیا سا تے پھر الحمدللہ ثم الحمدللہ تواڈے پنڈ دیاں وڈیاں مسجد وڈیاں محفلاں دے اندر اسی مسجد دے اندر میری خصوصی نعت ہوندی سی۔ لیکن وقت گزردا گیا، میں تعلیم ول لگ گیا، دینی تعلیم بھی دنیاوی تعلیم بھی پڑھی، اللہ دا شکر ہے۔ اے اج میرا تے تواڈا جڑا ساتھ کران والے نے وہ حافظ القاری جناب عزت ماب محترمی و مکرمی ڈاکٹر محمد الیاس صاحب نے الوید ساؤنڈ سسٹم والے، اللہ تعالیٰ انہاں نو ہمیشہ قائم و دائم فرمائے۔ انہاں دے دوست نے جناب ڈاکٹر طارق صاحب، اللہ تعالیٰ انہاں نو بھی زندگی عطا فرمائے تے جننے بھی تسی سنن واسطے آگے اللہ تعالیٰ توانو بھی زندگی عطا فرمائے تے اللہ رب العزت دیاں کروڑہا برکتاں تے رحمتاں تواڈے تے نازل فرمائے۔ حضرات وقار میں گل کر رہا سا کہ مرداں دی آواز نو پڑھدا نہیں، ایتھے مینوں سارے مرد نظر آ رہے نے، مرد ہی بول دے ہوندے نے تے میں مرداں نو کہنا کہ سبحان اللہ بولو۔ ہاں اگر کسی نو بھلیکھا ہوئے تو دوسرے نو پوچھ سکتا ہے تو سبحان اللہ نہیں آندا تینوں کوئی شک ہے؟ ہن آخری وقت تک جدو تک میرا لفظ اینڈ نہیں ہونا تسا اپنے اندروں مردانگی تلاش کر دیا رہنا ہے تو اللہ دی پاکی بیان کر دیا، پھر اچھی کہہ دیو ذرا سبحان اللہ، پھر ایک بار کہو ذرا سبحان اللہ۔ میں گل کر رہا سا اسی نسبت والے ہیں، اسی محبت والے ہیں، پیار والے ہیں، پریم تے پرید دی جھوک جکان والے ہیں، اس واسطے تے اسی آنے ہیں ساڑھے دل دی آواز ہے، تمنا میں ساڑھی محبت دی آواز ہے، ناتا جوڑ حضور دے نال اپنا جڑا کسے بھی قیمت تے ٹوٹ دا نہیں، دل دی کیاری ویچ عشق دا لا بوٹا جنوں ویچ قبر کوئی پھٹ دا نہیں، جس گھر ویچ ذکر حبیب ہوئے او ڈاکو اس مکان نو لٹ دا نہیں، کلی دا ربے نہ پامے کاکھ ناصر ساتھو دامن حضور دا چھوٹ دا نہیں، ساتھو دامن حضور دا چھوٹ دا نہیں۔ تو اڈی یہ میری پہلی ملاقات، نہ میں بہن دینا تے نہ میں بہنا تے نہ میں سکون نہ تقریر کرنا تے نہ میں سننا ہی ہیں۔ مرد بولن ذرا سبحان اللہ۔
ادھروں بھی جڑے مرد ہیں کہنا سبحان اللہ ماشاءاللہ اللہ تعالیٰ تواڈے ذوق نو سلامت رکھے قرآن مجید و فرقان حمید دی مشہور آیا کریمہ ہر زبان زدیام تواڈے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے یہ تو پہلے ایک حدیث سن لو کنز العمال شریف دی حدیث ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جتھے اللہ تے اللہ دے رسول دے ذکر دی محفل سج جاندی ہے نا اگلے سال تک اس جگہ تو خوشبوئاں دے ہلے اٹھ دینے تے آسمان دی طرف جاندے نے جڑے مرد ہیں انہوں نے تو پتہ نہ کہہ دیو سبحان اللہ جس جگہ تے اللہ دے رسول تے پاکاں لوکاں دے ذکر دی محفل سج جائے اتھوں انج کر کے جنت دیاں خوشبوئاں دے ہلے اٹھ دینے تے جنت دی طرف جاندے نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تیرے تے میرے لاجپال آقا نے فرمایا سوائے انسانہ تو دنیا دی ہر چیز اس خوشبو دا مزہ لیندی ہے صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین نے بارگاہ رسالت دے اندر حاضر ہو کے عرض کی تھی فدا کا عبیبہ امی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا تو اڈے قدمین تو ماں پہ قربان ہو جان انسان اس خوشبو دا مزہ کیوں نہیں لے سکتے انسانوں اس خوشبو دا ادراک کوئی نہیں میرے تے تیرے لاجپال نبی حضرت محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم مسکرائے فرمایا او میرے صحابہ اگر انسان اس خوشبو دا مزہ لے لین تو پھر اتھے ہی بیٹھے رہن پھر دنیا دا ہر کام چھڑ دین نہ ڈیرے جان نہ پانی لان نہ روٹی کھان نہ بچیاں نو ملن نہ بیوی نہ گھر نہ بار کیوں وجہ کی گے فرمایا خوشبوئی اتنی آدھا ہے کہ وہ سچل کر کے رب دے نال ملاوی گے میں آنا وہاں کہ جڑا بندہ اللہ دے ذکر دی محفل سجاوے کہ جس جگہ تے سجاوے اتھے خوشبوئاں دے ہلے اٹھ دینے آسمان دی طرف جاندے نے اتھے گلی گلی کریا بستی بستی محفلاں سجنیاں نے واڈے پنڈ وچ لوکاں نے گھراں دے وچ بھی محفلاں سجانیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث فرماندی ہے آپ نے فرمایا اس جگہ تو خوشبوئاں تے جنت دیاں خوشبوئاں اٹھ کے تے آسماناں دی طرف جاندیاں نے باقی ہر چیز خدا ادراک کر دیئے انسان نہیں کر سکدا اگر انسان کر لے تے پھر اوتھے بیٹھا رہے اے پاک جگہ مسجد حضور دی حدیث تے جڑے تعلق دے نال اسی یہ گل کیتی ہے ساڈا ایمان ہے کہ اے اج بھی اتھوں خوشبوئاں دے ہلے اٹھن گے تے آسمان دی طرف جاندے نہیں پھر دوسری حدیث سن لو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جتھے ذکر خیر دی محفل ہوئے آسمانی فرشتے ہوندے نے ایتھے بھی ہوندے نے اور آن گے بھی اور آئے بھی نے اور پھر او لکھ کے نا ذکر اذکار تے نالے دسن گے اے بیٹھا سی اے دا اے نائیں اے دے ابے دا اے نائیں او پھر او لے کے نا تے رب دی بارگاہ چ حاضر ہوندا ہے تے جا کے آندا ہے کہ مولا اے لے کے آیا او ذکر دی محفل کر دے سن اچھا کی مانگ دے سن تیری جنت مانگ دے سن انہاں جنت ویکھی آکھے نہیں اگر ویکھ لیندے ہور طلب کر دے ہور کی کر دے سن مولا او تیری جہنم تو بچن دی دعا کر دے سن آکھے اچھا انہاں جہنم ویکھی نہیں آکھے ویکھ لین تے فرمایا او ڈرن ہور او دے تو نجات منگن فرمایا اچھا فرشتیوں گواہ ہو جاؤ میں اپنے ذکر دا صدقہ اپنے محبوب دا صدقہ جہنم دور کر دیتی ہے جنت دا انہاں نو وارث بنا دیتا ہے مطلب جنت عطا کر چھڑیے پتہ لگ گیا ذکر خیر دی محفل دا صدقہ اللہ جڑا ذکر خیر کردہ ہے سندہ ہے سنندہ ہے اللہ او دیتے جنت واجب کر دیندہ ہے حضرات وقار قرآن مجید و فرقان حمید دی مشہور آیا کریمہ اللہ رب العزت نے ارشاد فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ دا قرآن سنیا کہہ دیو سبحان اللہ اللہ فرماندے اے محبوب
اسا توانو تمام جہانہ واسطے رحمت بنا کے بھیج دیتا ہے. یہ لفظی عام فام ترجمہ ہے جڑا اسا ذرا ٹائم دی قلت دی وجہ تو پیش کر دینے ہیں. اگر ایدہ لفظی ترجمہ کریے واو حرف عطف ما نافیہ واو حرف عطف ما نافیہ ارسلنا جمع متکلم کاف ضمیر مخاطب عالمین عالم دی جمع الا حرف استثناء اور نہیں بھیجا ہم نے تجھ کو رحمت للعالمین مگر رحمت للعالمین بنا کر بھیجا ہے. علماء تشریف فرمانے اللہ تعالیٰ انہاں دے علم حلم دے اندر ہور برکتاں عطا فرمائے. نقش بندی سلسلہ انہاں دا بھی میرا بھی نقش بندی سلسلہ ہے. میں چورا شریف دا غلام ہاں اے سرہاندی شریف دے غلام نے. میں اس واسطے انہاں دا ہاتھ چومے ہیں کیونکہ میں اپنے پیران نو ویکھیا کہ وہ اپنے پیر خانے دا کنا ادب کر دے. ٹھیک ہے انہاں دا ادب کرے آجے. ویسے بھی علماء دا ادب کرنا چاہیے. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان نظر الى وجہ العالم عبادہ. علماء دے چہرے دی زیارت کرنا انجے یہ جی میں گویا میرے چہرے دی زیارت کرنا ہے. اللہ سانو اس وقت پر فتن دور دے اندر بھی عالم دین دی حیا کرن دی توفیق عطا فرمائے. کہہ دیو آمین. اور نہیں بھیجا ہم نے تجھ کو. پتہ لگ گیا ہے کہ اللہ نے اپنے محبوب نو رحمت بنا کے بھیجا ہے. لیکن اگر لفظی ترجمہ کریے تو رب فرماندا ہے اور نہیں بھیجا ہم نے تجھ کو. مولا یہ تو پتہ ہے رحمت بنا کے بھیجیا ہی پر اے جڑا لفظ ہے اور نہیں بھیجا ہم نے تجھ کو اے دے وچ تطبیق کیے اے دے وچ راز کیے. اللہ فرماندا سن ہوئے سوال کرن والیا میریاں لا تعداد نعمتاں نے جدا تسی شمار بھی کرنا چاہو تو نہیں کر سکتے. وہ دو صورتاں دے اندر نے یا زحمت یا رحمت. یا زحمت یا رحمت. مثلا مثال دے طور تے میں گل کر کے تے اگے گزرنا چاہنا وہاں. اگ وے ضرورت زندگی واسطے میسر ہوئے گھر وچ روٹیاں پکان واسطے میسر ہوئے چولہا بالن واسطے میسر ہوئے تے ساڈے واسطے رحمت گیس لگ جائے گھر دی اگ لے وئی. ساری زندگی ووٹ اس واسطے دینے ہیں کہ گیس لگ جائے. گیس لگ جائے تو بل بہت آ جائے لے وقت پہ گئی. انجی ہے نا ساری زندگی اس واسطے ووٹ دینے ہیں واٹر سپلائی دا پانی بل آ جائے تو کہنے لے وقت پہ گیا. جدو بجلی نہیں سی ادو بھی رولا سی ہن بجلی یہ پھر بھی رولا ہے. کیونکہ انسان کسی بھی وقت یا کسی بھی جگہ پہ یہ خوش نہیں ہے. ٹھیک ہے نا اس میں یہ فطرت ہے اس کی جبلت ہے کہ یہ بدلتا ہے. اس کے ارادے بدلتے ہیں اس کے افکار بدلتے ہیں. تغیر و تبدل یہ بدلتا رہتا ہے. اور نہیں بھیجا یا زحمت یا رحمت. اگ ضرورت زندگی واسطے میسر ہوئے تھے رحمت. اگر اللہ نہ کرے کسی دی کوٹھی کسی دی فیکٹری یا کسی دے کارخانے نو لگ جائے تو زحمت. پانی ضرورت زندگی واسطے میسر ہوئے تو رحمت ہی رحمت. پین واسطے مہیا ہو جائے تو رحمت. واٹر سپلائی گھر وچ ہوئے تو رحمت. نہر پانی زمین نو دینا ہے پانی وگدا پیا تو رحمت ہے. اگر ٹوٹ کے سیلاب دی شکل اختیار کر جائے تو زحمت ہے. ہوا ضرورت زندگی واسطے میسر ہوئے تے رحمت. سوندی سوندی سونی سونی دل نو مون والی ہوا چل دی اج بھی چل دی سی. لوکی خوش ہوندے سن اوے جویں ربیع الاول چڑھے اج حضور دے صدقے اللہ نے بہار ہی نہیں بھیج دیتی. ٹھنڈا ٹھنڈا انج لگدا ہے حضور دے مہینے دے آن دے صدقے رب نے آکھیا لے او دنیا والیو میں انعام اپنے محبوب دے صدقے تواڈے تے کر دیتا جے. ضرورت زندگی واسطے میسر ہوئے ہوا رحمت ہے. اگر ضرورت زندگی کے لیے رحمت ہے میسر ہو جائے اور اگر یہ آندھی اور طوفان کی شکل اختیار کر جائے تو زحمت ہے. فرمایا اور نہیں بھیجا ہم نے تجھ کو زحمت بنا کر. سمجھ آئی اس کو نہیں لانگ گئی. اور نہیں بھیجا ہم نے تجھ کو زحمت بنا کر اللہ مگر بھیجا ہے محبوب فقط رحمت بنا کر.
سونیا میں تے تینوں بھیجیا ہی رحمت بنا کے تینوں بھیجیا ہی رحمت بنا کے حضرت جلال الدین سیوطی علیہ رحمہ فرماندے نے کہ اگر حضور راہم نے اگر سراپا رحمت نے علماء نے تجیاں پیش کیتی ہیں کہ راہم کون کون ہوتا ہے 5-6 تجیاں پیش کیتی ہیں حضرت جلال الدین سیوطی فرماندے نے رحمت دا تعلق اللہ دوسرے مقام تے فرماندہ ہے ان رحمت اللہ قریب من المحسنین لوگوں میری رحمت محسنین دے قریب ہے رب دی رحمت محسنین دے قریب ہے اچھا ہن گل سنو حضرت جلال الدین سیوطی فرماندے نے اللہ نے فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین میری رحمت محسنین کے قریب ہے رحمت دا تعلق رقت القلب دے نال قلب منیے تے جسم مننا پینا ہے جسم منیے کتھے ہو قلب ایتھے دے لے اے چیز ایتھے دے لے پہلے اتے ماس ہے پھر گوشت ہے پھر ہڈیاں پھر قلبوت ہے قلبوت دے اندر غلاف جنوں آندے غلاف ہے غلاف دے اندر دے لے اگر دل مننا ہے تے غلاف مننا پینا ہے غلاف مننا ہے تے ہڈیاں مننیاں پینیاں ہڈیاں مننیاں تے ماس مننا پینا ہے ماس منیے تے جسم مننا پینا ہے او تے ہے ہی بے جسم نہیں سمجھے اشارہ دور کا کر گیا ہوں جڑا آندہ میری رحمت محسنین کے قریب ہے اس اللہ رب العزت دی بارگاہ وچ عرض کریے مولا تیری رحمت محسنین دے قریب ہے تو تے بے دل ذات ہے اگر دل منیے تے جسم مننا پیندا ہے جسم منیے تے ہاتھ مننے پیندے نے ہاتھ منیے تے چہرہ مننا پیندا ہے چہرہ منیے تے پیر مننے پیندے نے تو ہاتھ پیر جسم ہاتھ اکھ چہرے تو پا کے مولا پھر کیڑا چہرہ ہے کیڑا دل ہے جدی گل پیا کرنا ہے فرمایا سنو وما ارسلناک الا رحمت للعالمین میں اس رحمت دا ذکر پیا کرنا جڑا میرے محبوب دی صورت وچ آ گیا ہے اس رحمت دا ذکر پیا کرنا جڑا میرے محبوب دی صورت وچ آیا ہے ٹھیک ہے پتہ لگ گیا محبوب پاک نو اللہ نے اپنی رحمت کیا ہے اچھا راہ جڑا ہوندا ہے نا او دے وچ 3-4 صورتاں پائیاں جاندیاں کی ایک او راحم جڑا نا مرحوم دے حال تو واقف ہوے راحم جڑا نا او رحمت کرن دی طاقت رکھدا ہوے راحم جڑا نا او زندہ ہوے راحم جڑا نا حاضر و ناظر ہوے اینے بندے بیٹھے منو دسو ساڑھے آقا زندہ نے کہ نہیں زندہ ہاتھ چکو نظر ساڑھا اہل سنت و جماعت دا اے عقیدہ مسلم ہے کہ حضور اپنی قبر انور دے اندر زندہ نے یہ دی میں حدیث پیش کر دینا حضرت امام غزالی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی روح مبارک حضرت اسرائیل نے اللہ دے حکم دے نال امر ربی دے نال قبض فرمائی تے رب دی بارگاہ چلے کے حاضر ہوئے تے آکھے مولا تیرے نبی دی پاک روح کتھے رکھاں ہن سننا ذرا سننا انہاں لوکاں نو دعوت فکر ہے جڑے آندے نے معاذ اللہ مر گئے مٹ گئے کچھ نہیں کر سکتے میں کہا تہاڈا ہونا ہے جڑا ساڈا ہے او تے عرفہ وی ہے تے اعلیٰ وی ہے او تے قیامت تک زندہ ہے او قیامت تک تکبیر اینج نہیں یار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت ساڈا نبی حضرت امام غزالی فرماندے نے اسرائیل لے کے نہ روح تے رب دی بارگاہ چ عرض کیتی مولا کتھے رکھاں گل بڑی مزیدار ہے جے سبحان اللہ آکھو تے امام غزالی فرماندے نے مولا کتھے رکھاں اللہ نے فرمایا جنت پھر لے تحت سرا عرش اولا مشرق مغرب شمال و جنوب میرے نبی دے جسم نالوں جڑی اعلیٰ جگہ نا اوتھے رکھیا کی رب نے فرمایا میرے محبوب دے جسم نالوں جڑی اعلیٰ جگہ
جگہ لبے نا اوتھے جا کے رکھیا حضرت اسرائیل پھرے نہ جدوں جنت دا کونا کونا تے چپا چپا چھان ماریا تحت صراط عرش اولا ہر جگہ دا کونا کونا جدوں چھان ماریا رب دی بارگاہ چ حاضر ہو کے عرض کیتی مولا تیرے محبوب دے جسم انور نالوں اعلی جگہ کوئی لبھی نہیں رب نے آکھیا پھر اوتھے ہی رکھیا ہائے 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 جتھوں لے کے آئے اوتھے ہی رکھیا جتھوں لے کے آئے اوتھے ہی اس واسطے اعلی حضرت مجدد دین و ملت شامد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ اونچی آنکھو ذرا سبحان اللہ اعلی حضرت مجدد دین و ملت شامد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ نے قلم اٹھائی محبت دے پیار دے بیر فرمان نے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ اگر کوئی ذوق رکھ دیتے ہاتھانو جنڈے بنا کے میرے نال پڑھ لو تے کہنا کہ یہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والا میری چشم عالم سے چھپ چھپ جانے والا چھپ جانے والا میری چشم عالم سے چھپ جانے والا حضرات دی وقار میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بدوں ہادے چنے والے حامیم دیا کھڑنا والے ماذا البصر دے کھجن والے پیارے حبیب نو اللہ رب العزت نے ارشاد فرمائی سونیا آنکھو سبحان اللہ بدوں ہادے چنے والیا حامیم دیا کھڑنا والیا ماذا البصر دے کھجن والیا سونیا ہر نبی اونداری ہے اچھی آنکھو سبحان اللہ بھئی ہر نبی آندا رہا وقت تے ڈیمانڈ دے مطابق معجزات و کمالات لے کے آندا رہا کسے نو ایک قریے واسطے کسے نو ایک احاطے واسطے کسے نو ایک آبادی واسطے کسے نو ایک امت واسطے نبی بنا کے بھیجے حضرات دی وقار جدو تیرے تے میرے لاجپال آقا دیواری آئی اللہ رب العزت نے ارشاد فرمایا سونیا تو میرے بلوں اپنی امت واسطے رحمت بن کے چلنے اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین سونیا تمام جہانہ واسطے رحمت بن کی آگئے تو تمام جہانہ واسطے رحمت بن کی آگئے پتہ لگ گیا محبوب محبوب اللہ دا رحمت بن کی آئے تے ایک میں ہو سکتا ہے صرف انسانت ہی رحمت کرے نانو خالق کھولی کا خلقت جدے نال بھی لگ دیئے اور رب دی مخلوق دے نال تعلق رکھ دیئے میرے لاجپال نبی دی امت نال تعلق رکھ دیئے ہاں جی بھی کچھ سمجھ لگ رہی ہے کہ جڑی اگلی سی ہو بھی گئی اچھی آنکھوں سبحان اللہ اچھا اکے تے نہیں نا تھکے تے نہیں نا ہاتھ کھڑے کرو ہاں جڑے اکے ہو میں ایک
جگہ تے چلا گیا تو میں اتنے تقریر کی تھی تو میں آخیا وہ بول دے نہیں 2-3 بار نا میں کلام کر میں وہ بول دے نہیں ایک بابا جی اٹھ کے آنے ہیں ہے جی تانوں کا دل لیا میرے نال ہنج تو نہیں سے کرو اچھی محبت نال کہو ذرا سبحان اللہ قاری صاحب نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت بیان کیتی ہے کی کیتی ہے حضور دا میلاد بیان کیتا ہے میرا دل کردا میں حضور دا بچپن نہ بیان کر دیاں جڑا جڑا تے حضور دا پیارا پیارا بچپن سننا چاہندا کہہ دیو سبحان اللہ یار ادھر والے بھی محبت کر کے کہہ دیو ذرا سبحان اللہ اچھا انج کریے تسی ہن چپ رہنا تو تساں بولنا ہے پھر تساں چپ رہنا تو تساں بولنا میں وینا کہ بہتا زور کی دے وچ یہ پڑھے لکھے لوگ بیٹھے نے ذرا کہو سبحان اللہ ہن تسی آکھو ذرا سبحان اللہ او بھائی یہ بہتے زور والے جی ایک بار کہہ دیو سبحان اللہ حضرات نے وقارے سے واسطے تو اسی آنے وہ نبیوں میں رحمت لقب پانے والا رحمت لقب رحمت کا لقب پانے والا نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھاری لانے والا مراد غریبوں کی بھاری لانے والا مراد غریبوں کی بھری لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا میرے نبی اور راہم نے جڑے زندہ بھی نے اچھی آنکھوں سبحان اللہ جڑے اپنی امت دے حال تو واقف بھی نہیں بندہ 54 سریالی دے وچ بہ کے پریشانی دے حال دے اندر حضور نو سد مارے تے حضور آ جاندے نے قسم با خدا میں مسجد دے وچ بہ کے راحم ہوندا ہی ہوگی جڑا مرحوم دے حال تو واقف ہوگے سارے بیٹھے ہیں جتنے بھی بیٹھے ہیں اسی اوہ جنہ شروع تو لے کے حضور دا لنگر کھادا ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت ہوئی نا تو نبی دے دادا جان حضرت جناب عبدالمطلب نے مکے دے چوک وچ کھڑیاں ہو کے باں اچھی کر کے آکھیا سی او کرشیو او حجازیو او مطلبیو او ایک کچا کھان والی مخلوق او پکا کھان والی مخلوق آؤ کھا جاؤ کی کھا جاؤ میرے پوترے دے سر دا صدقہ کھا جاؤ اسی آج اچھا جنہ آ کے کھا لیا نا ہن تک آندے نے اسی سرکار دا صدقہ کھانے جڑے چونکاں چ کھلو اڈیاں چک کے سلواراں تاں کر کے آندے تھا ایک ہی دے سکتے ہیں تے جڑے آندے نے او غریب نے وہ ہلے تک آندے نے کچھ نہیں دے سکتے جنہ کھادا سی وہی کو گل کری جاندے نے تے سارے مل کے آندے نے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ رسول اللہ تیرا کھاواں میں تیرے
لگاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ ہتھاں چکو تیرا میلاد میں کیوں نہ مناواں یا ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ نعرہ حیدری۔ پہلی روایت حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے اللہ نے کرم کیتا میرے تے کہ منو چن لیا کہ میں حضور دی خدمت کراں کی میں الفاظ کوئی ہور تو نہیں بول گیا سارے لوگ آندے نے حلیمہ سعدیہ نے حضور نو پالیا کہیں دے نہیں سنیا نا میں کی کیا ہے میں کیا حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے اللہ نے میرے تے کرم کر دیتا کہ میں حضور دی خدمت کراں اس واسطے آکھیا انہاں نو پتہ سی حضور تے سارے نو پالن واسطے آئے نے آئے ہائے او آقا جڑا سارے جہانوں نو پالن واسطے آیا ہے کیا کیا نہیں ملتا دو جہاں کو تیرے در سے ایک لفظ نہیں ہے جو تیرے لب پہ نہیں ہے سونے دا گھرانہ ایسا ہے جڑا بھی آیا جس حال وچ بھی آیا جو منگیا حضور نے پیش کیتا ہے حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے میں نا سارے تو پیچھے رہ گئی ساں تے جدوں سونے نو گود وچ پایا تے سارے نالوں پہلے پہنچی ہیں تے منو دائیاں پوچھ دیاں نے ہے نہیں یہ تو ٹردی بھی نہیں سی یہ کوئی نمی لے آندی یا انہیں نے کہا نا ڈاچی اوئے انہیں نے کہا پھر انہیں نے کہا سواری بدل گئی آئے ہائے پہلے میں سوار سا تو ہن سونے کرم فرمایا ہے ہن سوار بدل گیا ہے انہیں نے کہا اچھا کر لے کے چلیاں گئیاں سوچ دیاں اے نے باہر کھلو گئیاں ہن میرے والے ویکھنا ہے ذرا میرے والے ویکھنا ہے حضور گود وچ نے آہا صدقے نہ چلے جائیے حلیمہ سعدیہ تو جدی گود وچ آقا نے جنہیں جنہیں سرکار دا مکھ ویکھیا ہے میں کہنا انہاں نو پوچھو نا کہ انہاں دے کی وارے نیارے ہوئے سن ویندیاں نے تے آندیاں نے سونیا تیری شان تے بڑی ہے پر میری ککھاں دی کلی میری ککھاں دی کلی تے تیری شان ودھیری سونیا میری کلی انہیں جوگی نہیں لیکن میرا عقیدہ ہے کہ تساں قدم رنجا فرما دینا ایک ککھاں دی بھی لکھاں دی بن جانی ہے تے میرا وجنان ہے حضرت حلیمہ سعدیہ کہندیاں ہون گیاں حلیمہ کلی نوے کے کدی سرکار نو ویکھے حلیمہ کلی نو ویکھے کدی سرکار نو ویکھے مل کے ذرا کہہ لو حلیمہ کلی نو ویکھے کدی سرکار نو ویکھے میں کیڑی سیج تیرے لئی بچھاواں یا حضرات دی وقار سیدہ حلیمہ سعدیہ فرماندیاں نے جڑے ویلے میں آقا پاک نو لے کے کھارا گئیاں میری کلی ککھاں دیئے او دے بھارے نیارے ہو گئے حضرات دی وقار او حلیمہ جدا کدی کئی دن دیوہ نہیں سی بلدا او دیوہ بلے وکویں
تیل ہی میسر نہیں ہوندا اج تو بعد جدوں دا سرکار نے قدم رنجا فرمایا جدوں حلیمہ سرکار نو لے کے آ گئی ہیں دن گزر دے جاندے نے دن گزر دے جاندے نے کدی دیوا بجھیا ہی نہیں روشنی ختم نہیں ہوندی چہرے روشنی ختم نہیں ہوندی انوار و تجلیات بدتے جاندے نے حضرات دی وقار ملے داریاں تے سارے حیران نے محلے والے سارے حیران نے اے حلیمہ کون حلیمہ کنوں لے کے آ گئی ہے اے کون ہے جڑا حلیمہ دے گھر دے وارے نیارے پیا کر دے حضرات دی وقار حضرت حلیمہ سعدیہ آپ دی خالہ جاز خالہ ذات بہنے جدہ نہ کھولائے جدہ نہ کھولائے چل دی حلیمہ دے گھر آئی آکے دروازہ کھڑکایا منبل بھاو دروازے تے کھونے حلیمہ نے جدوں آواز دیتی خولہ بول کے آن دیئے نی حلیمہ باہر نکل میں خولاواں نکی میں آئی ہیں کدھر آئی ہیں کیڑا کام ہے حضرت حلیمہ سعدیہ باہر آئی ہیں خولا سامنے کھڑی ہے انہیں آکھیا ایک کام میں تیرے نال نی منو ایک گل تے دس ساریاں محلے والیاں دائیاں ساریاں ایک دوسرے نال گلاں کر دیئے نی کان جوڑ کے آندیاں نے نی اے اوہی حلیمہ میں جدے گھول دیوا بالن واسطے تیل واسطے پیسے ہی کوئی نہیں سن نی اے دی کھلی دے بارے نیارے کمیں ہو گئے نی اے دے کو پوچھو کدہ بچہ لے کے آ گئی ہے حضرات دی وقار حضرت حلیمہ سعدیہ آپ فرما دیا نے مسکرا کے آپ مسکرا کے فرما دیا نے کی پوچھنی ہے ایسی آنی ہے وہاں تو ایسے کیڑے امیر گھر دا بچہ لے آئی ہیں کہ اینا معلومتا انہیں دے چھڑیا کہ دیوہ بجھ دائی نہیں حضرت حلیمہ سعدیہ مسکرا کے آن دی ہیں نی اے دیوے دی روشنی نہیں بجھ گئے تو سی یہ دیوے دی روشنی نہیں انہیں کیا رکھیے دی روشنی ہے انہیں کیا اس دے چہرے دی روشنی ہے جڑا اللہ دا محبوب بن کے آیا ہے جڑا اللہ دا محبوب بن کے آنے بچے میں بھی بڑے سونے لے کے آئیں گے تو ویکھیں گی نا تے حیران ہو جائیں گی نہیں میں مدینے دے سرداراں دے بچے لے کے آئیں تے معلومات بھی بڑے ملیں ہن عورتاں جدوں کسے بازاروں سوٹ لین جاؤں جُتی لین آؤں کوئی چیز لے کے آؤں تے جڑیاں اپنیاں سہیلیاں ہوندیاں انہاں نوں وکھاندیاں نے تے عورتاں دی فطرت اے ہوندی ہے کسے دی چیز پسند نہ آئے تے منہ تے کہہ دیاں لے مہنگی لے سونی بھی ہوئے تو ضرور کسر کٹ کے جانا وہ مہنگی بھی ہوئے تو پھر بھی نقص کٹ کے جانا یہ فطرت ہے ویسے ہی حضرت حلیمہ سعدیہ کہہ دیا نے حضرت حلیمہ سعدیہ نے تو پتہ تھی نا حضور دی شان کی ہے انہیں آکھیا میں امیران دے بچے لے کے آئی ہیں تے بڑے سونے نے حضرت حلیمہ دیا خولا دھیان نہ گل کر تو میرا ویکھیا نہیں نا آئے ہائے تو ویکھیا نہیں تے گلاں کرنی ہے تے جدوں ویکھ لیا پھر تیری چپ ہو جانی ہے انہیں آکھیا اچھا پہلو تو آ نا میرے ویکھ تو بڑا مان کر رہی ہیں حضرت حلیمہ کہنی ہے چل میرے نال حضرات نے وقار حضرت حلیمہ سعدیہ ٹریاں خرامہ چل دیاں جدوں خولا دے گھر پہنچیاں خولا نے بچیاں دے منہ تو جدوں کمبل ہٹائے ہن ذرا میرے ول میں جڑی پہلے گل کیتی حضرت حلیمہ سعدیہ نے بچیاں ول ویکھیا تے آندیاں نے نی آ جڑے نے آنی بڑے سونے نے اگوان دیئے نی حلیمہ تو بڑا مان کرنی ہے نی نندے ہی نا چال حضرہ منو بخا جی میں تو کیتا ہے نا انجے ہی میں کرنا ہے اور کہ خولا پکی رہی آئے ہائے نی پکی رہی اے او ماہ مدنے جنو ترس دے نبی بھی دنیا تو ٹور گئے حضرات دی وقار حضرت حلیمہ سعدیہ نے ہاتھ پائے تو خولا نال لیا حضرات دی وقار انہیں چل دیاں حضرت حلیمہ سعدیہ تے خولا وہ میں خزنہ جدو چل دیاں حضرت حلیمہ سعدیہ دے گھر آئیاں نے ادھر حضرت حلیمہ سعدیہ دا گھر روشن ہے
چہرے دے نور دے نال کمرہ روشن ہو گیا کسی نے آکیا نی حلیمہ تو تے حضور نو بیندی رہی ہے حضور دے ناز لڑان دی رہی ہے نی حضور نو کی میں پایا انہیں آکھیا میں کی دسائیں ادھر آزم چشتی صاحب دی قلم اٹھی انہیں آکھیا جنہیں پوچھنا میرے کو پوچھونے کی آزم صاحب تسی کی آندے انہیں کیا تو اجے میرا محبوب لڑٹھا جنوں بیخ کے چلنے شرماویں بجلی ڈر دی چمک نہ مارے متابید بھی ہو جاوے سونا بچ گلشن دے سارا گلشن سیس نوابے آزم یہ آزم یہ حسین مہیدہ سانو کدرے نظر نہ آوے سبحان اللہ پھڑیا پاؤں ان سننا ذرا پھڑیا پاؤں تو لے گئے اندر یار میں نے تو اڈا مزہ نہیں آ رہا میرا آ رہا ہے تو میں اللہ دی رضا واسطے سنانے ذرا اللہ دی رضا واسطے کون سبحان اللہ جے تے حضور دی شان سن کے مزہ آ رہا تو پھر اوٹی محبت نہ کہہ دے سبحان اللہ میں دعا کرنا مولا مسجد دے اندر بے کے ہتھاں چک کے جڑا آج دی رات سبحان اللہ آکھے تیری پاکی بیان کرے آج گھر جاوے منجی تے لیٹے آنکھ لگے قسمت جا جائے مدینے والے دا دیدار ہو جائے اچھی آنکھوں پھر ایک بارہ سبحان اللہ اینج پھڑیا خولانو اندر انوار و تجلیات چمک رہے ہیں خولا نے ادھر ویکھیا دیوا نظر نہیں آیا ادھر ویکھیا دیوا آکھیا نہیں روشنی کا دیئے انہیں کہ خولا ای تے دسنو ہست لے آئی جنہاں نو حلے تک پتہ نہیں لگا محمد دی شان کیے آج حلیمہ دسے گی محمد دی شان کیے راتے دی بکار خولا کہندی اچھا بہت میں گلہ نہ کر ٹائم نہیں ہے جا کے کم کرنے ذرا بخات صحیح حضور دے قریب کھڑ کے نا چلی بھی آندے ہو چلونگی بھی آندے ہو پنگورا بھی آندے ہو تو چک کڑ کے حضور نے چک کے ناز نال تے آکھیا نہیں خولا ہن دھیان نہ ویکھی اپنے اتمان کرنی سینا اے اوئی جی دے قدماں نو رب دا عرش پہ ترس رہا ہے اے اوئی جی نو قدسی سلامہ کر دینے اے اوئی جنت دے کونے کونے وچ جدا نام لکھے ہے سبحان اللہ مٹھیے اے اوئے جنت دے کونے کونے وچ جدا نام لکھے ہے اے اوے جدے تے رب بھی درود تے سلام دے نظرانے بھیج دے اینج کر کے کمبل ہٹان بھی دے رہے حضرت علیمہ آندیاں میرے لال دے چہرے دی وچوں اینج نور اٹھے ہے خولا دا چہرہ ویکھیا جسم تے سکتا ہے اکھاں کھلیاں نے زبان بندے تے ہون تکی جاندی اینج کر کے نا ہون تکی جاندی ہلدی بھی نہیں بولدی بھی نہیں کچھ کہندی بھی نہیں اکھاں چمکدی بھی نہیں حلیمہ سعدیہ نے نی خولا نی خولا نی خولا موڑے تو علا کے لایا آکھیا نہیں کی گل ہے باجی آکھیا تکیا نہیں ہو یہ تک لیا ہے تو پھر کیویں دا لگا انہیں آکھیا میں کی دسا کیویں دا لگا مکھ محبوب دا
करिए तकवा रख महबूब वाला ते चल दवादा मलिए जिन्ने हजूर दा जलवा कीता रब्बे काबा दी कसम किते जान जोगा रहा ही नहीं किते जान जोगा रावी लिखते जो हजूर थोड़े जे चलन वाले होए ना हौले हौले कदम पुटन लगे हजरत हलीमा सादिया आप फरमांदियां ने मैं अपने लाल नूं अपनी गोद विच बिठाना ना ते मेरी गोद विचों निकल के हजूर ने चलना पहले पहले कदम बच्चा उठावे तो मां प्यो आंदे ने शरीनी वंडो की आंदे ने गुड़ वंडो फुलड़ियां वंडो क्यों साडा बच्चा अज तुरिया और जो आमना दा लाल तुरिया होएगा हैं खरामा खरामा हौले हौले हजरत हलीमा सादिया आंदियां ने मैं चुक के गोद विच पा लेना हजूर ने फिर निकल के टुरना एक दिन मेरी नजर तो ओझल होके हजूर बाहर दी दहलीज तक पहुंच गए मैं कहा एडा सोहना है ये ओ वे जिदे आउण तो पहलो इदी अम्मा नूं भी मुबारकबादियां मिलदियां रहियां ये ओ वे जिदे आउण तो पहले मैनू भी मुबारकबादियां मिलदियां रहियां जड़ा मेरे ते इनाम कर सकदा है ये लजपाल कोई आम नहीं है हलीमा इनू संभाल के रख इनू बाहर ना जान दिया कर इनू बाहर ना जान दिया कर इहदे लाड लडाने घर विच लडा इनू गोद विच बिठा के खड़ा इहदे रखसार चुम इहदे लबा नू गोसे दे इहदे जबिल्ला वाले प्यारे प्यारे हत्थां नू गोसे दे ते नाले ना हजूर अगे अर्ज कर सोनिया आ जिहड़ी मेरे घर दी चार दीवारी है ना तुसां इत्थे खेडिया कर सोनिया तुसां खेडो ते मैं तुहानू वेखां तुसां टुरो ते मैं तुहानू वेखां लाजपाल जू होयो ते लजपाल प्रीत नूं तोड़ मोड़ लजपाल प्रीत नूं तोड़दे नहीं दर आया नूं खाली मोड़दे नहीं जिदी बांह फड़दे ओनू छोड़दे नहीं ये खैर ज़हूरों हजरत दी वकार हजरत हलीमा सादिया फरमांदियां ने वदुआ दे चेहरे वाला हामिम दियां कुंडलां वाला महाज़ाल बसर दे कजन वाला सोना जदों चलण दे काबिल होया हौले हौले खरामा खरामा चलदे ने खेड़दे ने मेरा दिल करदा हजूर मेरे सामने खेडन मेरे सामने चलण मैं पीछे पीछे उन्नियां दियानियां सोनिया चाला सोनिया चाला वालड़िया सोनिया चाला वालड़िया तू हौले कदमी टकाया कर होलिया चाला ए सोनिया चाला ए वालड़िया तू हौले कदम दिखाया कर खेड ले मेरी ए गोद अंदर हाँ खेड ले मेरी ए गोद अंदर वे तू बाहर न खेडन जाया कर हजरत हलीमा सादिया दियां मैनू हजूर ते प्यार आंदा ते मैं नाले मुहब्बत करनी ते नाले आनिया वे तू चढ़े जवानी वे तू चढ़े जवानी खैर दी वे तू चढ़े जवानी खैर दी तेनों नजर न लगे किसे खैर दी बस मैं भी मना के देखदा वे तू कदे कदे रुस जाया कर